قرآن پاک دی تو میں سناوا پھر تو ترجمہ سناوا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ میں پھر نبی علیہ السلام دے بارے تو گل سناؤں میرے دوستو تڑپ جاؤ۔ دل نبی دے پیار کولو رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں۔ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں۔ دل نبی دے پیار کولو رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں۔ جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھوب او دا بیڑا گیا ڈوب بلے لگ دئی نہیں۔ دل نبی دے پیار کولو رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں۔ درود پاک صلی اللہ